تے آدھے میں سمجھ نہیں آئی میری کتاب دے اندر سارے نبی دی شان تے نازل تھئی ہوئی کتاب دے اندر اے نا ایک نہیں دو نہیں ترے جگہ تے کیوں لکھی کیا گئے یہودی آدھے میں یہودی نمی جاندہ نا کیڑی شان والا ہے میں نا خندنال مٹاوڑ دی کوشش کی ہے کچھ مٹایا کچھ رہ گیا تورات چھپی رکھ چھوڑی تریجی والا میں اٹھیا وضو کیتا عبادت واسطے بیٹھا ولا تورات کھولی می پہلی بھی ایک دفعہ میں ویکھئی دوجی دی ترے دفعہ ویکھئی جب میں مٹایا تو تریجی دی تورات کھولی ایک نہیں دو نہیں پوری لیٹ دل کو اے محمد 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 سبحان اللہ میرے نبی تشریف کھلائے مکہ دے اندر آگئے نبی دی شان تبراول ورائے میرے آقا دا نام غریبہ دا سہارا ہے میرے آقا دا ناوی گناہگاراں دا سہارا ہے جنہیں بھائی عارف صاحب جملہ پڑھ گئے شاید آپ نے بھول گیا ہوئے بھائی عارف غلام بابا فرید رحمت اللہ علیہ دے کوٹ مٹھن شریف والا کا جملہ پڑھ گئے فرمیدہ محمدی محمدی کرے دے گزر گئی بابا فرید رحمت اللہ توجہ ہے جی محمدی محمدی کرے دے گزر گئی احد لال احمدی ملے دے گزر گئی محمدی محمدی کرے دے گزر گئی محمدی محمدی کرے دے گزر گئی حلیمہ دی ڈاچی ڈکر کے تصوری حلیمہ دی ڈاچی ڈکر کے تصوری کھرے ڈاچیاں دے چمے دے گزر گئی کھرے ڈاچیاں دے چمے دے گزر گئی احدنا لأحمدی ملے دے گزر گئی احدنا لأحمدی ملے دے گزر گئی کدا سنس سوڑا سبحان اللہ ہے آس سادی ہے تو آدھی پہلا مدینے ونجوہا آگو سبحان اللہ سبحان اللہ کدا سنس سوڑا ہے آس سادی مدینے والی تکے دے گزر گئی مدینے والی تکے دے گزر گئی احد نال احمدی ملے دے گزر گئی او یہودیہ دے نمی جان دا نام کہیں دے سبحان اللہ اے دی شان والا کون نشان تو آکی فمی نہ عظمت تو آکی فمی میں چاہ پوری لین مٹائیے ایوی دل چراتا بڑھایا میں ہون ویک سمکی میں لکھی ہے فرمے دینے جڑا چوتھی دی جاگا میں ولا تورات چاہی میں عبادت لئی تلاوت لئی چاہی میں جڑا پڑھ دیا ہوں جاتے پہنچا جتے میں ترہ دفع مٹائی لین لکھی گئی لین مٹائی میں جدہ ہوں جاتے پہنچا پورے صفحے تے لکھو اے محمد محمد سبحان اللہ یہودی آدھے ڈاٹا حیران تھے نمی جاندہ نا کون ہے ولا لکھی دا کیوں ہے اے آدم وچائے تورات اور کا شہید جنگی تمیر جبے چپایا میاں اپنے آپنو آدھا ہون ویدان کی میں لکھی دے نا میں تو پورا صفحہ شہید کر چھوڑیا جدہ چوتے پنجوی دی والا آیا میں ایمیں تورات کھلیندہ پڑھ دا گیا میں جتو ور کا شہید کی تمیر پوری باپ چلکھو اے محمد محمد سبحان اللہ چپ تو بھی سبحان اللہ حیران کیجئے میں جتنا مٹینا لکھی دا گئے کہ برکے میں اتنے شہید کرے سام تورات ختم تھی ایسی ہون سوچ جی پہ گئے تینو تے میں نو کوئی مسئلہ ہوئے تے آدھے محلے دی مولوی صاحب کو لگا
مفتی صاحب کو لے جاواں گے، عالم صاحب کو لے جاواں گے، یہودیاں دی بھی ایویں ہوندے نے، انہاں نوں راہبات پادریاں نے راہبات نے راہب کولو یہودیاں دے میں نسدا کیاں سویر دا ویلا ہی رہے اپنی مسند تے بیٹھے میں کہا راہبا تیرے کولو علم ڈھیرے میں ڈاڈا پریشان ہے کی پریشانی ہے او یہودیاں دے راہبا آج کئی دیاڑے تھی کہ میں تورات کی تلاوت بے کرینا ایک نا لکھی کیا نہیں سمجھا دی نا کہندہ ہے میں پہلے دی مٹایا ترے مرتبہ لکھیج گیا ترے مرتبہ مٹایا میں لین لکھیج گئی ہے لین مٹائی میں صفحہ شہید کی تامی باب لکھی گئی ہے رہ بات ذرا نیڑے تھی یا نا کیا سبحان اللہ چوکی دی بیٹھے ہوگا سبحان اللہ میں بھی تو نال بیٹھا ہوں زور ہی لئی بیٹھا پسینہ بھی آسی آگو نا سبحان اللہ اب آپ دی وقار کمر مشانی دے لوگ غیرت من لوگ نے مہمان دی عزت کرنے والے لوگ نے ایک رب رسول دا ذکر ہے نصیب دی کام میں قبر دے اندر جانا ہے ای زبان سے تالا لگ جانا ہے وجود نے بولنا ہے آزان نے بولنا ہے کہ بزرگ فرما گئے اتھے بول کیونکہ زبان بولیں دیئے اتھے زبان دلا نبی دا ذکر کر نبی دی شان بیان کر جدہ اے زبان چپ کر ونجے ود قبر وچ مدینے والا خدا کے بولے سبحان اللہ اتھے نبی دی شان دی گل تھی دے نہ شرمایا کر باب دی وقار سادی شرم دی زندگی گزر گئی ہے جنازے وچ کھڑوے نے سجے کھبے وے دی استاد جی نیت نہیں ہو دسی توجہ ہے یا کوئی نہ نیت مولوی صاحب یا نہ دسے تے لو سجے کھبے آر کا مرے نے ہونا والی آئی نیت نہیں ہو دسی میں کڈاڑی جو چٹی تھی گئی مربع دے کنال تے مرلے جان دے میسج انگلیش تے اردو دا پڑھ گھندہ بھیج گھندے رسیو کر گھندے تے میں کہا بابا جی جنازے دی دعاواں کیوں نہیں یاد کی دیا یہ تھوڑی جے گل مولوی دی گل وچ آوے تے دی زبان چ کھلے نیا میں سمیت لیکن نہ دی جنازے دی دعا نہیں ربی جلنی دے اندر اڑے بیٹھے رہنے میں کیا کولو پوچھے ربی جڑنی میں وڈڑے کوئی قرآن جو خدا دا خوف کرو بھیڑا توجہ ہے نہ کوئی ناراض نہ ہوتی گئے ہتھی ونج میں کہ دانے لونے تھوڑی بلا کو سبحان اللہ حضور دی عشق دے اندر حضور دی محبت دی گل پیا کرنا سارے حق بندے علماء مسند دے باقی تو کہ مولوی صاحب پیسے چوکی دی تھی بیٹا تا گلا چوک دے کرنا اے نویں دیو تے میں وقت بھی کرنی میری ڈیوٹی ہے اوہی بلا بندہ ہے کوئی نوکری کرے تے تنخواہ گھنے تے اپنا کام پورا نہ کرے مسئلہ تے باقی اگر حق دی گل مولوی نہ کر سکے رسول اللہ فرمایا معراج دی رات میں ویکھیا کئی مولویاں دی زباناں کینچیاں نال کٹی دیاں رسول اللہ دے صحابہ پوچھے آقا کیوں فرمایا او مولویاں جڑا حق دی گل نہ کر دے منبر تے باقی نا چودھری نو مجبی چ ویچن تے چودھری ہوندا شرابی تے ہدا 500 روپیہ مسجد دے مولوی صاحب نو ہن مولوی صاحب شراب